چہرے مبارک تو خون جاری ہویا میرے دوستا تے کو میں کو دین دی خاطر تکلیف سی ہوئی اج تو تے میں نمازاں نہیں پڑھ دے اج تو تے میں قرآن نہیں پڑھ دے اج تو تے میں نبی دی پیروی نہیں کرے نے تے کو میں کو مفت اندر دین مل گئی ہے میرا دوستا میرے پیغمبر کو لوگاں نے پتھر مارن جس دن دے وچ جڑے میرے خون جاری ہوئے میرے پیغمبر میں چلن لگے کتی مبارک دا خون جاری ہو گیا فرشتہ طرف دے آئے کرنے یا رسول اللہ اگر حکم فرماؤ تے دیوا دیوانا کو ختم کر دو تیز نیز کر دو ملیاں میٹ کر دو میرے پیغمبر نے جملہ سنتے تسرائے فرمائے میرے آقا نے فرمایا مولا میں اپنی امت واسطے بددعا نہیں کریں دا اللہم اہد قومی فإنہم لا یعلمون